دے دیتا ہوں، جب تک آپ کا ذوق رہے گا 1 گھنٹے کا میں پابند ہوں، اس کے بعد آپ کا ذوق ہوگا تو کچھ اوپر بات ہو سکتی ہے، اگر نہ ہوگی تو پھر ہم اجازت لے لیں گے آپ سے۔ اتنی دیر تک آپ ذرا توجہ رکھیں گے تاکہ بات کرنے اور سننے میں آسانی محسوس ہو۔ بات سمجھ آ رہی ہے آپ سبھی حضرات کو؟ گرامی قدر حضرات، آئیے ایک حدیث شریف سے میں بات کا آغاز کرتا ہوں۔ حضور سرور عالم نور مجسم رسول مکرم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم، آپ نے ارشاد فرمایا، من صلی علیہ مئتن، فرمایا جو بندہ میری ذات پر 100 مرتبہ درود و سلام پڑھتا ہے، کتب اللہ بین عینیہ، اللہ تعالیٰ اس کی دونوں آنکھوں کے درمیان، یعنی یہاں ماتھے پر لکھ دیتا ہے، براءۃ من النار و براءۃ من النفاق، کہ یہ بندہ منافقت سے بھی آزاد ہے اور جہنم سے بھی آزاد ہے۔ یہ 100 مرتبہ درود پاک پڑھنے کی برکت ہے، زیادہ پڑھیں گے تو برکات بے شمار ہیں، یہاں تک کہ میرے حبیب نے فرمایا جو بندہ جتنا زیادہ میری ذات پر درود پڑھے گا قیامت والے دن اتنا زیادہ میرے نزدیک ہوگا۔ آپ کی مرضی ہے، آپ کتنا قریب ہونا چاہتے ہیں اتنا زیادہ آپ درود پڑھ سکتے ہیں۔ اللہ تعالی ہمیں عمل کی توفیق عطا فرمائے۔ دوستان عزیز، چونکہ یہ میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم کے حوالے سے محفل سجی ہوئی ہے تو میں بھی چاہوں گا کہ اسی حوالے سے کچھ گزارشات آپ کی خدمت میں عرض کروں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید میں ارشاد فرمایا، قل، اے حبیب صلی اللہ علیہ وسلم آپ فرما دیجئے، بفضل اللہ و برحمتہ، کہ جب اللہ کی رحمت اور اللہ کا فضل ملے، فبذالک فلیفرحوا، تو چاہیے کہ اس رحمت اور فضل کے ملنے پر ہم خوشی منائیں۔ یہ خوشی کا حکم دیا گیا ہے جب رحمت اور فضل ملے۔ اس کے بعد فرمایا، ہوا خیر مما یجمعون، یہ جو تم رحمت اور فضل کے ملنے پر خوشی مناؤ گے، فرمایا کہ اس کا اجر اللہ تعالیٰ جو کچھ تم جمع کرتے ہو اس سے زیادہ عطا فرمائے گا۔ سمجھ آ رہی ہے آپ حضرات کو میری بات؟ آپ اردو سمجھنے میں مشکل تو نہیں ہو رہی آپ حضرات کو؟ باجوہ صاحب کا حکم ہے پنجابی، چلو باجوہ صاحب دے اسی پراؤنے ہیں جی، انہاں دی گل تو مننی پینی ہے جی۔ لو جی پنجابی دے وچ آپا ہو جانے ہیں، سدھے ہو جاؤ ذرا، پھر اے گوڈے سدھے کر کے بہو، کاکا ادھر ویکھو میرا پوت، ایتھے تکڑا ہو کے ادھر سدھا ہو کے بہ، بالکل اپنی بے چینی بند کر دے۔ مینوں شک پی گئی سی بھی پنجابی والا چسکا لینوں نہیں کھلوندے تسی ہیں۔ یہ باجوہ صاحب نے تواڈے واسطے مینوں آکھیا بھی یار نا پنجابی سنا تے ذرا تکڑے ہو کے بہنا ہے تسی ہن۔ میں پنجابی گوڈے چھڈو میرا کاکا، 12 بجے کے بعد سستی بہت بندے پر غالب آ جاتی ہے۔ ڈاکٹر کہندے نے کہ انسان عشاء تو بعد 2 گھنٹے ایکٹیو ہو کے جاگدا ہے، بالکل فٹ، اس تو بعد بہندا پر بہ ہی جاندا ہے۔ سمجھ آ رہی نا؟ تے ہن تانوں مینوں پتہ ہے 12:30 ہو گئے نے، آپ کو یہ بھی پتا کہ میں 12 بجے تو بعد تقریر نہیں کرتا، لیکن چونکہ میں وعدہ کر بیٹھا سی، اصل وہ بندہ عرب شریف بیٹھا سی، میں انہوں نہ نہیں کر سکیا، تو میں ہوں وعدہ کر بیٹھا، وعدہ ہے نبھاؤنا، تو جنہیں تسی سنگی بیٹھے ہو ذرا کوئی ساتھ تسی دیو، کچھ میں کوشش کرنا، انشاءاللہ رل مل کے امید ہے کہ گل بن جائے گی انشاءاللہ۔ آؤ آپ پنجابی گل کر چھڑنے ہیں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا، اے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم آپ ارشاد فرماؤ ایڑا نو کہ جس ویلے تانوں اللہ دی رحمت ملے تے اللہ دا فضل ملے نا، تے اس ویلے پھر تسی خوشی مناونی ہے، تے نال فرمایا کہ جڑی خوشی مناونی ہے نا، ایدا تانوں اجر اللہ نے اینا دینا جو تسی جمع کر دیو نا، او دے تو ود اللہ نے تانوں اجر عطا فرما چھڑنا ہے۔ ذرا تھوڑا جا غور کرو اس آیت تے نا، 2-4 باتاں غور کرن والیاں ہے نے، اسی وہ غور کر لیاں نا، تے آ جڑے کیڑے مکوڑے سانو میلاد تو روک دے پھر دے نے نا، انشاءاللہ آپ پہ ہی ہونا تے سپرے ہو جانا ہے تے تانوں آپ پہ ہی چس آ جانی ہے۔ سمجھ آ رہی ہے جناب؟ گرامی قدر حضرات، سب تو پہلے اللہ نے فرمایا جس ویلے میری رحمت اور میرا فضل ملے تے خوشی مناونی ہے۔ ہن ساریاں تو پہلے رحمت اور فضل دی پہچان ضروری ہے کہ رحمت کیا ہے اور فضل کیا ہے، کیونکہ جنی دیر تک سانو وہ دی پہچان نہ ہوئے، اسی نہ تا خوشی کر سکتے ہیں تے نہ سانو اجر مل سکتا ہے، تے سانو پہچان کرنا ضروری ہے۔ کہندا سمر صاحب گل ٹھیک آ، میں کہ ہن دی پہچان کی ہے، رحمت کی ہے، فضل؟ ہر بندہ اپنے تائیں دلیلاں دیندا ہے، او جی میری پچھلے سال 2 دکاناں سی میں تیسری لے لئی، میرے تے اللہ تے فضل بھی تے رحمت ہے، او جی میرے 2 منڈے سی تے تیسرا جم پیا، او جی رحمت بھی ہے تے فضل بھی ہے، او جی پچھلے سال میرا 1 منڈا باہر گیا سی ہن 2 ٹر گئے کہ رحمت بھی ہے تے فضل بھی۔ او جداں دا کام کردا ہے نا، او سمجھدا کہ یہ ہی سارا کچھ ہے، لیکن نہیں،
یہ ہے साडे अपनी ज़हनी सतह के मुताबिक। आप पूछने कुरान कोलों, समझ आई ना? कुरान का जिहड़ा बंदा मुताला करता है इन्हों पता लग जाता है भी ये मतलब क्या है। कुरान सानू दसेगा भी रहमत क्या है और फजल क्या है। आ जाओ कुरान मजीद के अंदर अल्लाह ने फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। अपने महबूब के बारे फरमाया ऐ सोने हबीब असी तुहानू सारे जहाना वास्ते रहमत ही बना के भेजे। तवज्जो नहीं फरमा रहे, कई बंदे चुप होए बैठे हो तो जरा मेहरबानी करो। मैनू पता है 12 साढ़े 12 हो गए ने, मैनू इस गल का पता है, लेकिन मेरा साथ दो हुण थोड़ा जिहा। और पंजाबी मैं तुहाडी डिमांड पूरी पिया करना। अल्लाह ताला दी रहमत तो मुराद तेरे ते मेरे नबी दी जात है। याद रख लो, मैं लम्मी चौड़ी तफसीर च जानदा ही नहीं। अल्लाह ने कुरान कह छड़िया बस अखां बंद। और आका करीम अलैहिस्सलाम ने हदीस शरीफ दे विच भी इरशाद फरमाया, आप फरमाउंदे ने इन्नमा बुइस्तु रहमतन, फरमाया अल्लाह ने मैनू रहमत बना के भेजा है। कुरान ने भी दसिया रहमत हुजूर ने, ते हजूर खुद दसते ने कि मैं बन के ही रहमत आया। समझ आ गई जनाब? अच्छा, रहमत की पहचान हो गई तुहानू? अगर हो गई तो हुण फजल की पहचान भी जरूरी है कि फजल क्या है। ये बिल्कुल ठीक है। कुरान मजीद बुरहान रशीद नू पूछ लेने फजल क्या है। अल्लाह फरमांदा है वबश्शिरिल मुमिनीना बिअन्न लहुम मिनल्लाहि फदलन कबीरा। फरमाया महबूब जिन्हें तुहाडे ईमान वाले उम्मती ने ना, इन्हां सारियां नू खुशखबरी सुना दिओ कि मैं जिहड़ा तुहाडी तरफ रसूल बन के आया ये अल्लाह दा बहुत बड़ा फजल सी जिहड़ा अल्लाह ने तुहानू अता कर छड़े। नबी पाक अल्लाह दी रहमत भी ने ते मेरे नबी अल्लाह दा, सारे नहीं बोले, ये बात नू कुरान मजीद ने वादे फरमा छड़िया है। रहमत भी मेरे नबी ने और फजल भी मेरे नबी ने। लो जदों तुहानू पहचान हो गई ना, हुण अगली गल समझण लग्या, पढ़े लिखे बंदे नू तो मिनट ही समझ आ जाएगी, तो जिहड़ा को घट पढ़िया उन्होंने भी समझ आ जाएगी भी अल्लाह दी रहमत और फजल दे आउण ते खुशी करनी है। ते रहमत क्या है? रहमत भी हुजूर ने ते फजल भी हुजूर ने। ते हुण तर्जमा ये बनता है जदों हजूर आउण ते रहमत भी आ गई फजल भी आ गई, फिर चुप करके नहीं बहना, फिर खुशियां मनाउणियां। को समझ आई कि कोई ना आई? हजरात 2-4 बंदे मैं वेखदा पिया मोबाइल च लगे ने, मोबाइल जेब च पाओ, मैनू पता है बड़ा महंगे महंगे तुसी रखे ने, पर आ गल्लां बड़ियां कीमती जे सोहणिओ, बहुत कीमती जे गल्लां। ये बात समझ आ गई मेरे संगियां नू? जे आ गई है ना कि अल्लाह दी रहमत भी हुजूर अल्लाह दा फजल भी हुजूर, ते हुक्म ये वे जदों रहमत और फजल आवे ते खुशी करनी है, ते सादा जिहा मतलब बनता है फिर हुजूर दे आउण ते खुशी करनी है। पहली बात। हुण जरा दूसरी बात समझिया जे, ये बात समझ आ गई? दूसरी है खुशी मनाउणी। अच्छा, खुशी केड़ी मनाउणी है? इस बात का तायुन भी तो जरूरी है ना, खुशी केड़ी मनाउणी है? याद रख लो, खुशी नू इत्थे अल्लाह ने मुतलक इरशाद फरमाया है। मुतलक का मतलब यह होता है कि अल्लाह ताला ने पाबंद नहीं किया, कैद नहीं किया, ना चीज़ों के नाल, जा जगह के नाल, ना टाइम के नाल भाई इस वेले तुसी ऐनियां चीज़ां लाउणियां, ऐना काम करना है, इन्ना खर्चा करना है, इस तो बाद कुछ नहीं कर सकते। बात समझ आ रही है आप हज़रात नूं? ठीक है। यदि सीटी थोड़ी जी बंद करके आवाज़ खोलना, सीटी बहुत प्यारा साउंड चल रहा है, असल मैं थकिया थोड़ी जी, मैनू आसानी हो जाएगी। अल्लाह ताला ने मुतलक फरमाया है कि तुसी खुशी करनी है। ये नहीं दसिया कि किन्ना खर्चा होवे, किन्ने वजह करनी है, किन्ने पैसों की करनी है, की करना है, नहीं दसिया। तो जदों अल्लाह ने पाबंद नहीं किया तो अज सानू भी कोई पाबंद कर सकता। लेकिन चूंकि असी मुसलमान हाँ, जदों असी कलमा पढ़ छड़ने ना तो असी एक हद और एक लाइन दे विच आ जाने, असी उहनूं क्रॉस नहीं जे कर सकते। ये मेरी बात लिख लो अपने दिल दे उत्ते, असी नहीं टप सकते, कोई भी शरीयत की हद नहीं फलांग सकते। हुण मेरे वाल वेखो जरा, मैं मसला समझावां। सानू हुक्म है कि तुसी मनाउणी है खुशी, लेकिन सवाल ये वे खुशी बिल्कुल असी मनावांगे, लेकिन क्या हर खुशी जायज़ है? सुनो, मैं पहले दसिया है पाबंद अल्लाह ने नहीं किया, अल्लाह के हबीब ने नहीं किया, लेकिन सानू ये जरूर दसिया है कि हर वो खुशी जिहड़ी शरीयत दे मुखालिफ हो जाए वो तुसी नहीं मना सकते। हर वो खुशी जिहड़ी शरीयत दे मुखालिफ होवे वो तुसी नहीं कर। आखिर वो भी कोई खुशी होंदी जिहड़ी शरीयत दे मुखालिफ होवे? मैं क्या हाँ है, मैं दस छड़ना। इधर वेखो मेरे हाल, अगर कोई बंदा मिलाद शरीफ वाले दिन ढोल कढ़ के खड़काउण लग पवे, ढोल खड़काउणा तो वैसे ही मना है,
5 4 बंदे बोले वो कई चुप हो गए जी मैं गल की है बोलो ना भाईजान ढोल खड़काउणा ते मना है तो जो ढोल खड़काउणा मना तो उनको मिलाद वाले दिन आखे भी मैंने तो खुशी चढ़ गई तो मैं ये दुनिया की खुशी है तैनू दुनियादारां ली खुशी नहीं आखी तैनू शरीफां ली खुशी आखी समझ आ रही है मेरी बात दी इसे तरह ही कोई जनाब अली कलाशनकोप च पावे गोलियां तो टर कड्ढ मैनू खुशी चढ़ गई वो कमलिया तैनू किहने आख्या खुशी चढ़ गई है ये खुशी है इहदा कोई खुशी नाल ताल्लुक नहीं है 12 रबी अव्वल नूं निकले चौक दे विच नचण लग पवे चिफ्टियां वाले सदके मैनू जी चाह चढ़ गया मर रहे खुशी मना है मेरी बात नूं समझो हर वो खुशी जिहड़ी शरीयत दी हद तो बाहर चली जावे वो खुशी करने की इजाजत नहीं ते जिहड़ी अंदर है नवा सूट पाओ जायज़ है खुशबू लाओ जायज़ है नवी ऐनक पाओ जायज़ है नवी जुत्ती जायज़ है झंडियां ला जायज़ है लाइटिंग ला जायज़ है साउंड लुआ जायज़ है लंगर पका जायज़ है जलूस काट जायज़ है आवाज कमजोर आ रही है पुत हुण समझ आई जे जेड़ी करने वाली खुशी बाबा वो करनी है खुशी का मतलब यह है ही नहीं कि जड़ियां चीज़ां शरीयत च मना ने उन्होंने तू अगे लेके नहीं लिया सकते बाबा जी साडे मिलाद शरीफ दे नाल फायरिंग नाच गाना भंगड़ा ढोल टबक्का ਇਹਦਾ कोई साडे मिलाद नाल ताल्लुक नहीं किसी जगह ते हुंदा है उत्थों दे मौलवियां नूं चाहिदा स्टैंड लो उत्थे अगर कोई दुनियादार बंदे अगे आउण कहो हया नूं हथ मारो ये हजूर दा मिलाद है इस दिन मिलाद मनाउणा ही ना सवेरे उठ के तहज्जुद पढ़ फिर बा जमात नमाज पढ़ फिर नवे कपड़े पा फिर खुशबू ला फिर हाथ में झंडा फड़ फिर जलूस दे विच आ नजर चुका आंसू वहा लब्बैक दे नारे ला अल्लाह खैर दे समझ आई मेरे संगिया नूं कोई नहीं आई आ जिहड़ा काम करन वाला है वो कर समझ आ रही है ए खुशी दे विच बैठो भाई बैठो काके ओ बह जा पुत मेरा थल्ले बह जा बड़ा कारीगर बंदा ही भाई है यही तो रौला इधर वे सारे साढ़े वास्ते तो होंदे ने मदीने जाओ इंशाअल्लाह सारे जाओ मेरी दुआ है को समझ आई मेरे भरावां नूं कि कोई नहीं आई समझ आउंदी पई है मैं तुहाडी आसानी वास्ते आ सारा कुछ इंज करवाया ताकि तुहानूं समझ आवे कि अज दी ये गुफ्तगू दे विच उसे सिੱਖਿਆ की है तकरीर होवे डंड पई जावे समझ कख कादी गल है यार खुदा दे बंदिओ थोड़ा जिहा गलबात सुनन दे भी आदी बनो तो करन वाले नूं चाहिदा ध्यान ना करो तैनूं समझ नहीं आउंदी इन्हां नूं की समझ आउणी है तो फिर हुंदा आखिर ते हाथ चुक लो तो सारे ओ की हाथ चुकण उन्हां नूं तो समझ ही कख दी नहीं है की हाथ चुकण दस शुक्र कर किते डंडा चुक के तैनूं लम्मा नहीं पा लिया उन्हां ने अल्लाह दे बंदियां को गलत समझ लिया करो नारा ये मेरिया गल्लां सुन के कईयां नूं बड़ी पीड़ हुंदी जे हाँ यार देखो समर साहब की कहते मैं क्या मैं कहना था कौम का बड़ा नुकसान हो गया अल्लाह का नाम मनो हुण मेरी कौम का नुकसान ना करो इन्हां नूं सही मसला दसो समझ आउंदी पई है इस वास्ते तुहाडे भले वास्ते मैं कीता ते हुण गल्लां सुनो अल्लाह की रहमत तो फजल आवे ते खुशी करनी है यानी हजूर आउण ते खुशी करनी खुशी केड़ी जिहड़ी शरीयत इजाजत देवे शरीयत के दायरे तो बाहर होवे ते करने की इजाजत नहीं है हुण आ जाओ तीसरी बात फरमाया जो कुछ तुसी जमा करते हो ना उस तो वध के अल्लाह सवाब अता करदा है ते तुहानूं पता है इंसान जमा की करदा है इंसान अमूमी तौर पर उलमाए मुफस्सिरीन फरमाउंदे ने दो चीज़ां जमा करदा है फरमाया एक तो वह मालो दौलत जमा करदा है ताकि मेरे बच्चों के काम आ जाए समझ आई कई बारी अपनी बारी कंजूसी कर जाता है पाटे कपड़े पा लेंदा है सारा कुछ पुरानी जुत्ती पा लेंदा है लेकिन ओ जी बंदा आखे मसीत मदरसन ओ यार कारी सब की दसीए ओ हुण हालात नहीं ठीक नाल वाला किला लै लैंदा वो इन्ने कमांड के रखे हुंदे ने की है बच्चों के काम आएगा बना बच्चों वास्ते बनाना मना नहीं है हलाल दा होवे तो रोज बना तवज्जो नहीं फरमा रहे एक कोठी है तो दूसरी बना एक मंजिली है दो मंजिली बना दो है चार मंजिल तेन कोई नहीं रोकण वाला अगर हलाल दा है तो जे हलाल दा नहीं है तो हुणी जान छुड़ा ला चंगा रहेगा बच्चे इत्थे रह जाना ही इन्हां ने मौजा मारनियां ने लेकिन कबर च हिसाब तू देना है थोड़ी औखी गल है इस चंगे चंगे चुप हो गए मैं वेखदा पिया मेरे फ्रंट सीटां वाले भी भरा लेकिन थोड़ा जा जागया जे हलाल खाया करो
اس سے بھی میں گل کرنا ذرا، لیکن جڑی میں انسان جمع کردا یا مال و دولت جمع کردا ہے تو یا دوسری چیز کی جمع کردا ہے، سن لو یہ گل بھی، دوسری چیز ہے کہ انسان نیکیاں جمع کردا ہے تاکہ نا میں کوئی نیکی کر لواں تاکہ وہ قبر دے وچ میرے کم آ جائے۔ فرمایا جو کچھ تسی جمع کر دے ہو نا اس تو زیادہ اللہ تانوں اجر عطا فرماوندا ہے۔ مطلب کیا ہے؟ حضور دی آمد تے خوشی کرو گے، فرمایا تواڈے مال و دولت تو بھی ود کے ثواب ملے گا، تواڈیاں نیکیاں تو بھی ود کے ثواب ملے گا۔ اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی آمد، یار کی ہے پیچھے میری گل سمجھ تو باہر ہے یار، کی مسئلہ کی ہے تانوں یار، کی ہے بوئے دے وچ میں دسو نا، ادھر ویکھو اللہ دے بندے ہو، وہ دیکھو نا وہ میزبان نے، انہوں نے سارے دی آن جان والوں دی خدمت کرنی، اٹھاؤنا ہے بٹھاؤنا ہے، تے تسی میرے حال ویکھو میں سبق بھول جانا ہوں، میرے پراؤ میں بھول جانا سبق، ذرا مہربانی فرماؤ تو سبحان اللہ آکھو ذرا پیار دے نال، توجہ میرے حال رکھو جننے بیٹھے ہو، جو کچھ تسی جمع کر دیو یعنی تواڈیاں نیکیاں بھی تے یعنی تواڈا مال و دولت بھی، ہر چیز تو ود کے اللہ تعالیٰ تانوں ثواب عطا فرمائے گا۔ تے پھر یار کنا سوکھا طریقہ ہے نیکیاں کماؤن دا کہ بندہ حضور دی آمد تے خوشی کر چھڑے تے نیکیاں تو ود کے بھی اللہ اجر عطا فرما چھڑ دے۔ تے پھر بھی بندہ پوچھی رکھے بھی میں میلاد شریف کرنا ہے کہ نہیں کرنا، نہ سونیا انج نہ کریا کرو۔ نبی پاک دی آمد تے رحمت و فضل مل دی ہے، رحمت و فضل دے ملن تے خوشی کرنی چاہی دی ہے۔ لیکن ایک چھوٹا جا سوال ہے، انہوں پہلے حل کر لئیے پھر اگے ٹورنے ہیں۔ حضرت سمر صاحب گال ٹھیک ہے، حضور دی آمد رحمت و فضل مل گئی، خوشی اسی کرانگے، لیکن دیکھو نا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے 1450 سال پہلے آئے ہیں تے تسی ہون تائیں خوشیاں کری جاندے ہو، تو بس کرو نا، ادو تائیں کرنی سی جدو تک نبی پاک موجود سن، ہون تا پردہ کر گیا تسی ہون تائیں خوشیاں کر دے ہو۔ سوال آ گیا نا جی، ہون ایدہ جواب کیا ہے؟ سنو ایدہ جواب، ایدہ جواب بے میں کیا میں ساریاں چھڑ دے ہو۔ 27ویں دی رات ہر مسجد دے وچ، اسلامی پائی بہ سکنا ہے بہ بھی تھلے چھتی کر، ہر مسجد دے وچ قرآن مجید برہان رشید ختم ہوندہ ہے، دیوبندیاں دی ہوئے یا بابیاں دی ہوئے، سنی تو کر دے نا، وہ بھی جشن قرآن نزول قرآن سارا محفلہ ہو رہی ہیں، دیوبندیاں بابیاں دی مسیتاں دے وچ 27ویں والی رات محفل ہوندی، دسو ہوندی ہے کہ نہیں ہوندی؟ نہیں ہوندی تے اس واری تجربہ کر لیا جے، ہوندی ہے محفل۔ وہ میں کہا ہوئے تسی کادے آستے کر دے پہو بابیو، گال نہیں کرنی، صرف پوچھنا ہے بابیو دیوبندیو کادے آستے؟ لے سمر صاحب تینوں نہیں پتا وہی رات برکت آ لیے؟ میں کہا کہ میں کہندہ ہے دے وچ قرآن آیا ہے، وَإِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ، تو پڑھیا نہیں؟ مولوی بنیا پھردا سنیاں دا، میں کہا پڑھیا ہے، یا کہ قرآن آیا ہے، ہاں اس واسطے، میں کہا پتر قرآن بھی تو 1450 سال پہلوں آیا سی، ہون تائیں محفلاں کیوں دیاں پئیاں؟ توجہ کرنا، توجہ، جدو اینی گال کی تھی نا، ایک منٹ اللہ اپنو خیر و برکت دے، ایک منٹ میری بات سنے آج ذرا، میں کہا یار یہ ہون تک محفل کیوں ہو رہی ہے؟ او کہندہ کاری صاحب کی مطلب؟ میں کہا دیکھو اسی حضور دی محفل کیتی سی نا تے تسی آکھیا سی ادو کر دے جدو حضور سن، ہون تک کام موگ گیا ہے۔ او یار قرآن والا کام نازل ہونا موگ گیا ہون تائیں، فرانٹ سیٹاں لے سارے چھوٹے وڈے سارے بولو۔ او کہندہ سمر صاحب اسی کدو آنکھے ہے بے قرآن ہون نازل ہویا ہے، تو میں کہا پھر محفل کا دیئے؟ کہندہ اصل جدو یہ رات آؤندی ہے نا تے سانو آؤندہ چیتا، بھئی اے رات سی جدے قرآن آیا، جدو چیتا آؤندہ ہے پھر سانو چڑھ دا چاہ، تے جدو چاہ چڑھ دا تے پھر اثر کرنے ہیں محفل۔ اب میں کیا خدا تینو مدینے لے جائے، جس رات قرآن آوے تینو چیتا بھی آؤندہ ہے، تینو چاہ بھی چڑھ دا ہے، وہ جس رات قرآن آلا نبی آیا 12 ربیع الاول نو، مصطفیٰ دا چیتا نہیں آؤندہ۔ اللہ خیر و برکت عطا فرمائے۔ کو گال سمجھ آئی؟ سنیا نو کوئی نہیں آئی یار، اے کیڑی گال ہوئی؟ بھئی قرآن دی یاد آ گئی ہے، چیتا آ گیا ہے، چاہ چڑھ گیا ہے،
قرآن والے جے دے اتے قرآن آیا ہے او دا چیتا نہیں آؤندا پیا یارا اسی کدوں آکھیا ہے کہ نبی پاک ہن آئے نے اسی بھی تے یہی فرق کہہ رہے ہیں نا نبی پاک آئے ادو ہی سن لیکن یارا جدو رات آؤندی سانو چیتا آؤندا ہے سانو پھر چاہ چڑھدا ہے حضور آئے سن تے جدو چاہ چڑھدا تے پھر اسی میلاد منا لینے ہیں تو انو چاہ چڑھے تے جائز ہے سانو چاہ چڑھے تے منع ہے نہ میرے پراؤ اینج نہ کرو کہندے ہاں یارا گال تا ٹھیک ہے اچھا ہاں او سمر صاحب یار گال تہاڈی ٹھیک ہے پر ایک اور گل مینوں چیتے ہے میں کہا کر لا ساریاں کر لا او دیکھو جی نبی پاک آئے سن میں کہا بالکل آئے سن کہندا نبی پاک گئے بھی سن میں کہا بالکل گئے سن تے آن دی خوشی کر دے تے جان دا غم کیوں نہیں کر دے دکھتے دی گل آن دی خوشی کر دے جان دا غم کیوں نہیں کر دے میں کہا یار تسی بھی کلمہ پڑھے ہے اکھے آہو میں کہا کام وانڈ نہ لئیے فرانٹ سیٹاں والے سیدھا ہو کے بے پوت اکھے کداں میں آکھیا آن والی خوشی اسی کر لینے آ جان والا کام تو کر لا چلو کوچ تا کر میری گل ایک منٹ بیٹھے ایک منٹ اس بات نو ذرا سمجھن دی کوشش کرے یار آن دی خوشی اسی کر لی جان دا کام تسی کر لو کہندا نہیں یہ اسی تے نہیں کرنا ساڈے نزدیک تو حرام ہے میں کہا اچھا خوشی بھی حرام تے غم بھی حرام دیکھو سادہ بات ہے میں بالکل گال بندہ کڈا مینوں روکو تے جے میں گل سمجھاواں تے پھر اپنی زبان نو نہ روکو سبحان اللہ کی گل نو سمجھیا دے میں کہا اچھا دوسری گل صورت مسئلہ بدل لینے آپاں گل ہی سمجھنی ہے نا میں کہا اے دس بھی نبی پاک دے آن والا کام پہلوں ہویا سی یا جان والا پہلوں ہویا سی آن والا پہلوں ہویا سی اکھے آہو میں کہا پھر نبی پاک دے آن والا پہلوں میلاد منا لا جان والا کام بعد وچ کر لواں گے آپ جیڑا کام پہلوں ہویا پہن او تک او کیتا ہی آخر نہیں تو میں کہا پھر تیرا تو توک کی نہیں بندا گل کرن دا کم از کم جیڑا آن والا کام او تو کر ہن اگلی گل بھی سنیا جے توجہ میرے ال ربے تواڈے بھراواں دی تے پھر چس آوندی ہے میں کہا چلو اجے بھی نہیں نہ سمجھ آئی تو میں کہا ہن میں دین لگیا اصلی جواب اے ہن میں چیک کرنا سنیاں نو جننے بیٹھے ہو پاویں تسی بڈھے ہو تے پاویں جوان ہو پاویں پڑھے لکھے تے پاویں ان پڑھ لے ایس گل تے چس نہ آوے تے روپیے سارے واپس آ ذرا سنیا جے گرامی قدر حضرات میں کیا اے جڑا چورن ویچ دی ہو نا کہ نبی آیا ہے تے اون دی خوشی کر دیو تے گیا تے جان دا غم کرو میں کیا جان دا غم او کرے جے دا نبی مر گیا ساڈا تو زندہ ہے لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا توجہ دسو بھائی جنو جنو سواد آیا صرف سبحان اللہ کی کو سمجھ آئی ہے یار کی ہو کی گیا امتی ہو کے گلاں ویکھ کی ہوڑیاں کرن دے ہے میں کہا جناب جنہ دا مار گیا وہ کر لوے جنہ دا زندہ ہے ایک گل لکھ لو اپنے سینے تے نبی پاک دی خدمت موت آئی ہے انہیں بس حضور دے قدم چمے تے ٹر گئی میں نے ایک بندہ کہنے لگا یار میں نے سمجھ نہیں آؤں دی حضور کیویں زندہ نے میں کہا تیری سمجھ نہیں ایتھے توڑی ہے توڑی جے سمجھ ہوندی نا تے تینوں اینی سمجھ آ جانی چاہیے سی بھئی شہید زندہ ہے شہید امتی ہوندا ہے اور او دا رتبہ نبیاں تو کٹ ہوندا ہے جے دا کٹ ہے رب نے اونوں نہیں مرن دتا تے جڑا ہر قبر چ ہوندا ہے کیمرے والے پیچھے بھی کمائے بھی ساڈی برادری بیٹھی ہے پیچھے بھی کما ذرا کیمرہ بڑی اونتری شے ہے نا جدھر نو ہوندا ہے اوہی بول دے نے باقی کتھے بولن ہے توجہ ہے سارے ویراں میریاں دی کہ کوئی نہیں جننے پرا بیٹھے ہو خدا دا نام مسئلے نو سمجھیا کرو اج تک جڑے امتی نو یہ نہیں پتا کہ نبی پاک دیکھو موت دے اسی قائلہ میں پہلے دسی کرو موت آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اقدس دے اندر آپ نے موت نو بالکل اپنے جویں پنجابی کہتے ہیں او قدم چمڑائی حضور نے سینے لایا ہے لیکن تو کہ سمجھنا پیا بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم
آپ جی میں باقی وہ مر گیا تو ختم تے سر او جاندی کر کیڑے کمی پہ گیا ہے. شہید زندہ میں ایک مثال دیتی ہے, قبر چ چل کے بھی وہ زندہ ہوتا ہے. شہید قبر چل کے زندہ ہو سکتا, تیرا نبی نہیں ہو سکتا یار. پتہ نہیں یار لوگوں ہو کی گیا ہے. حالانکہ محبوب پاک صلی اللہ علیہ وسلم اللہ نے آپ کو اعزاز بخشے ہے, آپ اپنے روضہ اقدس و انور دے وچ زندہ نے. اچھا یار ساریاں چھڑ دیو, میں تہاڈی تے اپنی گل کر لینا. کوئی بندہ قبر چ جاندا ہے نا جی, اے بندہ قبر چ چل کے اینو اٹھایا جاندا ہے, زندہ کیتا جاندا ہے, اینو پھر سوال ہوندا ہے تے جی مر ہی گیا تے سوال کیدے تے ہوئے نے. سیال کوٹیو آج میں تانوں اس تو بھی تیرے ساندے والے ایک گل سنا کے جاواں. کئی بندے 50 60 70 سال دے بیٹھے ہونے نے. جے گل پہلو سنی ہوئے تو مینوں ٹوکے جے بھی اسی سنی ہے, جے نہ سنی ہوئے تو دعا دے چھڑیا جے. میرے نبی نے فرمایا, میں جڑی بات تے دلیل دین لگیا ہوں یہ ہے, انسان نو اللہ نے جدوں تو پیدا کر چھڑیا ہے نا, اے بس اپنی جگہ بدلدا ہے. اے کو کبے دا سلسلہ ہی موک گیا ہے, او بندہ وڈا کمینہ نو پتہ ہی کاکھدا نہیں, بس اپنی جگہ بدلدا ہے. آنکھوں کے سمر صاحب کی کہنا ہے, میں کیا بھائی حدیث سنانا. سیدی اعلیٰ حضرت صاحب فتح رضیہ لکھی, آپ نے فرمایا اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام فرماؤں نے انما خلقتم للعبد, فرما اللہ نے تو انو ہمیشہ واسطے ان پیدا کر چھڑیا ہے. کی مطلب؟ اے دا مطلب ہے کہ اللہ تعالیٰ نے پہلو جدو تک تو انو نہیں پیدا کیتا نہیں کیتا, جدو تو انو پیدا کیتا ہے نا, سب تو پہلے اے انسان عالم ارواح دے وچ ہے, اس تو بعد انسان اپنے باپ دی پشت دے وچ ہے, اس تو بعد انسان اپنی ماں دے پیٹ دے وچ ہے, اس تو بعد انسان دنیا دے اتے ہے, اس تو بعد انسان اپنی قبر دے وچ ہے, اس تو بعد یہ انسان حشر دے وچ ہے, اس تو بعد یہ انسان اگر مصطفیٰ دا سچا غلام ہویا تو جنت دے وچ ہے. نا کہ جدو تو پیدا ہویا ہے یہ تو جگہ بدلدا پھردا ہے. پہلے عالم ارواح, اوتھوں باپ دی پوشت آ گئی, اوتھوں ماں دا پیٹ آ گیا, اوتھوں دنیا آ گئی, اوتھوں قبر آ گئی, اوتھوں حشر آ گئی, اوتھوں جنت آ گئی. ہاتھ اٹھا کے بولو جو کنجوسیاں کر رہے ہیں, ہاتھ اٹھا کے بولو. آپ نے توجہ نہیں نہ فرمائی یار. او یار اے انسان اپنی جگہ بدلدا پھر دے. اے اوتھے بھی زندہ سی, باپ دی پشت دے اندر بھی, ماں دے پیٹ دے اندر بھی, دنیا دے وچ بھی, قبر دے وچ بھی, حشر دے وچ بھی, جنت دے وچ بھی. انسان تے اپنی جگہ بدلدا پھردا ہے. اچھا بڑا آ کے سانو دسدا مر گیا مٹی ہو گیا. میں کہا تو سچا ہے, تسی ہونا ہے. تے جڑے حضور دے امتی نے انہاں دیاں آشاناں ہونیاں جے. دسو جن نے بیٹھے ہو پہلی باری سنی کہ نہیں سنی یہ حدیث شریف؟ یہ حدیث جے انسان اپنی جگہ بدلدا پھردا جے. جدو آ گل تانوں سمجھ آ جے, تانوں رولا ہی سمجھ آوے یار ایویں ٹرک دی بتی مگر لایا انہاں نے, مر گئے مک گئے فلانا ٹمکانا جا پراں. اور ادھر سنیا جے اگلی گل بڑی ٹاپ دی جے, اکھے عالم ارواح دے وچ آپا جیندے سی. میں کہا ہو ادھر ویکھیا جے میرے ال, او میرے ال ویکھو بھائی, پیسے آوندے پے نے, ٹینشن نہ لو. ہاں تانوں نہیں توفیق ہوئی تے وکھری گل ہے, پر سبحان اللہ تے آکھو نا یار. ادھر ویکھ, ناراض نہیں ہونا, میں انہاں چیزاں میں فقیر نہیں کدی توجہ کردا. مینوں ہوندا انشاءاللہ تسی میری گل سن لو, تواڈے چ ایک بندے دا عقیدہ ٹھیک ہو جاوے, مدینہ مدینہ ہو جائے گا. لیکن آواز سونے مٹھی ہوندی پئی, یہ اپنے مزاج وچ نہیں ہے. آواز نہیں مٹھی چاہیے پران کی. ہاں ذرا تکڑے ہو کے بیٹھے آڈے. ادھر آؤ ذرا جڑی میں گل جناب دی خدمت کرن لگیا. عالم ارواح دے وچ آپا سی نا, تے آپا نوں انہاں گلاں دا بھی ساڈے سامنے ساریاں ہوئیاں نے, لیکن یاد نہ رہن وکھری گل ہے. پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ نوں کسی نے پوچھیا, حضور اے جڑیاں عالم ارواح دیاں گلاں, فرمایا او تو عالم ارواح کہنا ہے, عالم ارواح دے وچ تے کل گلاں ہوئی, کن فیکون تے کل دی گل ہے. آپ نے فرمایا اس تو پچھلیاں بھی اسی جاننے ہیں. کتھے بیٹھے ہو تسی؟ اور الیواقیت الجواہر دے اندر علامہ عبدالوہاب شارانی نے لکھا ہے, سنی ذرا. نبی پاک تشریف فرما سن تے آپ نے صحابہ کرام دے سامنے فرمایا, توجہ پوت او بہ جا تھلے, بہ جا لاؤ بھائی لاؤ نا, ایک منٹ نعرہ لا دینے. ہاں لا او ایک منٹ لا, بولو سارے.
लो जी हुण बह जा मेरा चांद। वाह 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 वाह, अल्लाह आपको खुश रखे। हुण रांझा राजी हो गया ही, जे हो गया तो फिर आ सुभान अल्लाह का अगली गल सुनावा तुहानू। दोस्तानी अजीज, इंसान जदों तो पैदा किया है ना, ये जगह बदलता फिरदा है, ये हमेशा हमेशा वास्ते पैदा हो गया है, ये तो जगह बदलन डे है। इत्थे सानू नवी बत्ती सुनाई, मर जाएंगे, कब्र में कीड़े आएंगे, सांप आएंगे। मैं क्या तू सच्चा है, तुहाड़ियां चाउणे ने साड़ियां च हजूर ने आना है, फिर सप कित्थों फड़ेगा मैनूं? पर कोई ऐं दा कम कर जा भी हजूर आ जान। इत्थे हजूर दियां गल्लां मन के जा, ना ते हजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दिल दुखाउणा ही, ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी किसी सुन्नत नूं छड़ना ही। माँ बाप की इज्जत करनी, एहतराम करना है, सच बोलना है, झूठ तो बचना है, हराम तो बचना है, हलाल कमाना है, बच्चों की तरबियत अच्छी करनी है, कुरान पढ़ना है, तिलावत करना है, जिक्र करना, महफिल करनी, लंगर देना ही। इन्ने को काम करके जा तो फिर हजूर तेनू सीने लाउणगे। हुण समझ आई जे मेरे संगियां नूं ये समझ आई है ना तो हुण अगली भी सुनिया जे। नबी पाक ने ना सहाबा कराम के सामने उलामा शारानी वाली गल सुनाउण लग्या सी, उन्होंने सुनो जरा। फरमाया कि आलम अरबाद विच ना रब ने सारियां नूं इकट्ठियां करके ना कुल जान दियां रूहां विचे, मुसलमान विचे, काफर विचे, सारे पूछे अलस्तु बिरब्बिकुम, क्या मैं तुहाडा रब नहीं? ये जदों गल होई ना आपने फरमाया भी किसी नूं याद है? और सिद्दीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु सामने बैठ फरमाया सिद्दीक याद है? ते हजरत सिद्दीक जो बोले तो कर कमाल छड्डी। आपने फरमाया या रसूल अल्लाह, मैनू ये भी याद है कि रब ने सारियां रूहां इकट्ठियां कीतियां, मैनू ये भी याद है रब ने की आख्या, मैनू ये भी पता है सारियां तो पहले बोलिया कौन सी, मैनू ये पता है। तवज्जो सारे भरावां दी, सारियां दी तवज्जो। नबी पाक ने फरमाया फिर सारियां तो पहले कौन बोलिया सी? फरमाया जदों रब ने पूछा सी की मैं तुहाडा रब नहीं, कोई भी नहीं सी बोलिया, सोनिया सारियां तो पहले तुसी बोले सी। अगली गल ते सुन्नी बोले सज्जे खब्बे, वेखो किसी नूं नींदर आई है तो जरा जागे। फरमाया लोगो, ए शाह वलीउल्लाह मुहद्दिस देहलवी ने भी इशारा दिता है, उलमा ने तसरीह फरमाई है। फरमाया अगर सारियां तो पहले उथे मैं बोलिया सी तो याद रखो मेरे तो बाद फिर मेरा अबू बकर बोलिया सी। इसे वास्ते हजरत अबू बकर सिद्दीक जज़ाकल्लाह पहला नंबर जे। ए जेड़े दमादम मस्त कलंदर दा नारा है दा जवाब दमादम मस्त कलंदर अबू बकर दा पहला नंबर। दमादम मस्त कलंदर अबू बकर दा पहला नंबर, ए इस नारे दा जवाब जे। अबू बकर दा ओथे भी पहला नंबर, कलमा पढ़न च भी पहला नंबर। उच्ची बोलो यार, जज़ाकल्लाह। अबू बकर गिरामी कदर हजरात, ए जे शाना इंसान जदों तो पैदा होया है और मेरे संगी तो जगह बदलता फिरदा है। रह गई मेरे हबीब दी बात, इधर सुनिया जे, इधर सुनिया जे। ए जिन्ने भरा बैठे हो जरा अपने दिल दिमाग दियां खिड़कियां खोलो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आमद ते कहंदे ने ओए आए सन ते खुशी कर दियो, गए ते गम क्यों नहीं कर दे? और नहीं सोने आसी गम नहीं करना, क्योंकि मेरे नबी ने फरमाया है। आप फरमाउंदे ने हयाती खैरुल लकुम व ममाती खैरुल लकुम। इहदा तर्जमा सुन लो फिर उस तो बाद मैं तशरीह करना। मेरे नबी ने फरमा लोगो मेरा तुहाडे दरमियान जिंदा रहना यह भी बेहतर है ते मेरा अपनी कबर च चलिया जाना यह भी तुहाडे वास्ते बेहतर है। वो तो क्यों नहीं बोलता पिया, क्यों बैठा इत्थे? बोलना तकड़े हो, वो तकड़े। मेरा तुहाडे दरमियान रहना यह भी, बोलो बोलो, यह भी ते मेरा कबर दे विच टुर जाना यह भी तुहाडे वास्ते। सहाबा कराम ने हाथ जोड़े, या रसूल अल्लाह किवें बेहतर है? जदों तक तुसी दुनिया दे विच हो वही आ रही है, कुरान नाजिल हो रहा है, तुहाडा चेहरा वेखदे ने जिहड़ा कलमा पढ़दा सहाबी बनदा है ते बड़े मौजां लगियां ने हुजूर तुसी जलवागर हो, रहमत ही रहमत और बरकत ही बरकत है। और मेरे सोहणे आका जदों तुसी कबर दे विच चले जाओगे फिर साडे वास्ते बेहतरी किवें है? ए नबी दे सारे दीवाने जरा गौर फरमाना। फरमाया लोगो जदों मैं कबर दे विच चला जावांगा मेरी हालत आम लोकां तरह नहीं होनी। फरमाया मेरे उत्ते मेरी उम्मत दे अमाल पेश किए जाएंगे।
اگر تواڈے اعمال چنگے ہوئے اللہ دا شکر ادا کرانگا کہ ربا سونیا تیری توفیق دے نال انہاں عمل چنگے کیتے. اگر تواڈے عمل چنگے نہ ہوئے فرمایا سر سجدے چ رکھ کے تواڈی مغفرت طلب کردا رہاں گا. آواز مٹھی آئیے, بہت مٹھی ہو صوفی بولو مدینے جامع. توجہ اس بات نو سمجھو دوبارہ. فرمایا جسلے میں قبر چ جاواں گا تواڈے اعمال مینوں وکھائے جانے نے. تے میں کہا پھر اعمال تاں مردیاں نوں وکھائے جاندے نے نا. کاش کہ اس قوم نو سمجھ آ جاوے. کدی تے دوڑیاں مائیاں چوں نکل کے بھی کوئی گل سن لیا کرو. فرمایا میرے اعمال تواڈے مینوں وکھائے جانے نے. اس واسطے علماء فرماندے نے عمل بھی چنگا کریا کر, جدو نبی ویکھن تو تیرے تے خوش ہو جان. سمجھ آؤندی بھئی ہے. اور اس تو بعد چنگے عمل ہوئے تے شکر ادا کرانگا اللہ دا, تے جے ماڑے ہوئے تے تواڈے واسطے مغفرت دی دعا کرانگا. میں ہن مٹھا جہا بولن لگیاں, جے تیرے ساندے والے نوں سمجھ آوے تے بولیا جے, ورنہ نہیں. میں کہا جڑا قبر چ بھی چل کے تیری خیر منگے او دا پھر میلاد کرنا ہے, ماتم نہیں کرنا. پھر ان کو سمجھ آئی ہے. آ جاندے نے آئے تھے تو آنے کی خوشی تو جانے کا غم. ہم میں کیا غم ہو کرے جدا مر گیا تے جڑے قبر دے وچ بھی ساڈے واسطے دعاواں پہ کردے نے, میں غم کیویں کر لواں یار. کچھ خدا دا خوف کرو. اس قوم نو نبی پاک دا پیار سکھاؤ, نبی پاک تو دور نہ کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو اوے ایس امت دیاں شاناں میرے نبی نے دسیاں. میرے نبی فرماندے نے اِنَّا مِنْ أَشَدِّ أُمَّتِي حُبًّا لِي نَاسٌ. فرمایا اوے لوکاں دے وچوں میری امت دے وچ کچھ انج دے بندے نے. حضور کنج دے؟ فرمایا یود احدہم لو رآنی بأہلہ ومالہ. مسلم شریف ہے. فرمایا میری امت دے کچھ انج دے بندے بھی ہونے جے جنہاں نے آکھنا ہے ربا سونیاں ساڑیاں اولاداں بھی لے لا, ساڈا مال بھی لے لا, ایک واری مدینے والے دا دیدار بھاویں خواب چ ہی ہو جائے. میرے نبی نشانہ دسیاں جے. اس قوم دے وچوں نبی دا پیار نہ کڈو, انہاں نوں نبی دا پیار ہور سکھاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جدو میلاد دی گل ہوندی ہے نا, یہ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اظہار کیتا جاندا ہے. ایتھے کئی آ جاندے نے آنے کی خوشی کرتے ہو تو جانے کا غم کیوں نہیں کرتے. میں کہا ہن سمجھ آئی ہے, تو کر لے, تیرا مر گیا ہوئے گا, ساڈا تو زندہ ہے. اعلیٰ حضرت نے فرمایا تو زندہ ہے واللہ, تو زندہ ہے واللہ میرے چشم عالم سے. سانو دسیا یہ گیا ہے قرآن دے دلائل, حدیثاں دے دلائل نے, تو پھر اسی کیوں نہ منیے. ادھر دیکھو کنالیا, ادھر دیکھ میری طرف بیٹے. گرامی قدر حضرات انہاں باتاں نو سمجھو. ایک قوم نو دور کیتا جا رہا ہے, تو ہنو کی پتہ ہے محبوب پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرما چھڑیا ہے کہ میں قبر میں تواڈے اعمال پیش کیتے جانے دے, زندہ ہیں تے اعمال ہیں. دسو بھی حدیث شریف چاہنا 3 سوال قبر چونے نے. من ربک ما دینک ما کنت تقول فی حق ھذا الرجل. اینج سامنے حضور کھلوتے ہونے نے, پوچھا جانا 10 انہاں دے بارے کی کہنا ہے. میں کہا 10 جڑا ہر قبر چاہے وہ مردہ ہوندا ہے. کو خدا دا خوف کرو. کہڑے آگے نہیں سمر صاحب وہ تو گل ٹھیک ہے, ٹھیک ہے اسی تہاڈی گل مان لینے ہاں, لیکن نہ تسی سنی بہت اگے ٹپ جاندے ہو. میں کہا کنہ کی بارڈر ٹپ گئے سی, کنہ کو اگے ٹپے, 10 کی روڑا کی. کہندا دیکھو نا سال چ 2 ہی تا عیداں نے, چھوٹی تا وڈی. تسی تے ایک تیسری عید بھی کر لی, عید میلاد النبی. عیداں 3 ہو گئیاں, اجیاتی نہیں, بدعت نہیں, 2 عیداں نے, تیسری تے ہے ہی نہیں. میں کہا سرکار تھوڑا تڑفو. میں بالکل پوری ذمہ داری دے نال گل کر رہا, میں اہل سنت دا نمائندہ, میں خادم ہاں, میں نوکر ہاں مسلک دا. میں کہا اس تو وڈا جھوٹا بندہ کو نہیں جڑا کہے 2 عیداں نے. نہیں 2 عیداں اسی تو کدی نہیں سنیا. میں کہا تو سنیا تینوں چیتا نہیں, جدو تینوں چیتا تو کہنا ہاں میں تینوں صحیح دسدا. اے سن لو جڑیاں نے نا واجب او نے 2. مسئلے دی گہرائی ہے. جڑیاں نے نا واجب او کنیاں نے 2, باقی تے مہینے چ 4 عیداں جے. اخل ہے
چنگا تو ایڈا کو مولوی ٹوبیوں آ گیا تے ایڈیاں عیداں میں گیا میں ایک سال دے وچ کو 50-60 عیداں دا میں کٹ ہی لین جانا ہن کئی بندے ٹینشن چ بیٹھے نے بھی یار کداں ہو سکدا اسی تا نہیں سنیا تسی سنیا ہے تانوں چیتا کوئی نہیں میرے نبی نے فرمایا ان الجمعہ سید الایام جعلہ اللہ للمسلمین عیدا فرمایا جڑا جمعہ دا دن ہے نا اے باقی دناں دا سردار ہے تے ایمان والیاں واسطے عید ہے سمجھ آ رہی ہے میرے نبی نے فرمایا عید ہے ہر جمعہ کوئی مولوی میں دسے فلانا جمعہ ہے تے فلانا نہیں آخر نہیں سارے جمعے عید نے تے میں کہا پھر دماغ نہیں تو اڈا کام کردا تو تا کہنا 2 عیداں نے تیسری تا ہے ہی نہیں وہ بہت کی ہو گیا تو انہوں ہر جمعہ عید ہے اور سال دے ٹوٹل 52 جمعے ہوں دے جے جدید دور ہے کلکولیٹر موبائلوں دے وچ ہے 365 نو 7 نال ضرب دے ہونا ہی جواب نے 52 جمعے اسی پڑھاؤنے ہیں سانو پتا ہے تسی تے رکوع ٹائم آؤندے ہو ناراض نہ ہونا بھائی ناراض تو نہیں ہو رہا ہے 52 جمعے ہوں دے جے سال پورے دے وچ کنے تے ہر جمعہ عید ہے کسے نو تکلیف نہیں ہوندی با میلاد النبی نو عید کہہ دے ہوتے تکلیف اوہ دین دا نقصان ہو گیا ہے میں کہا جاندی کر یار جی اینا 2 عیداں تو بعد 52 ہور بھی پچا جاندے ہو تو ایک میلاد والی بھی پچا لیکن نہیں ہے جی گل نہیں نا اس گل نو تھوڑا جا سمجھ لئیے آپاں میرا ایک سوال ہے یار عیداں واجب 2 نے ہر جمعہ عید ہے بالکل ٹھیک ہو گیا ادھر میرے لئے کو پوتر وہ ادھر بھی سوال ہے جمعہ عید کیوں بنے ہیں او بیٹھے ہو تسی اصل کیتا ہے انڈٹھا سودا تو انہوں نے توقع ہی کو نہیں سی مولوی آئیں دی تقریر کرے گا یہ مطلب صحیح دس دا پیا جائے لیکن انشاءاللہ جننے پر آپ بیٹھے ہو نا تسی ایتھوں ہیں جو تکڑے ہو کے جاؤ گے نا یار ہون کو لبے جڑا کہندہ میلاد نہیں کرنا ایک باری دا مدرسہ آج دے تکڑے ہو کے جاؤ گے اللہ دے فضل دے نال تے تو آڈے وچوں کو ایک بھی حضور دا سچا غلام بن گیا یارہ میرے آن دا مول پورا ہو جانا ادھر ویکھو میں کہا گل سن میری سوال یہ ہے جمعہ عید کیوں بنیا کہندا اے تو مینوں نہیں پتا تے میں کہا جے پتا ہوندا تے سننی نہ ہوندا اصل مسئلہ یہ لوگوں کوئی نہیں پتا اس گل دا آؤ فقیر جواب دے گا نسائی شریف حدیث نمبر 1047 چک کے ویکھ لیا جائے او دے وچ مفہوم موجود ہے فرما جمعہ عید اس واسطے بنیا فیہ خلق آدم و فیہ قبض فرمایا اسی دن آدم علیہ السلام پیدا ہوئے اسی دن فوت ہوئے اس واسطے عید بن گیا ہے صدقے جاواں گل سمجھ آئی ہے پر چپ ہو گئے ہو تے جڑی ہن گل میں کرنی ہے اللہ کر کے وہ تواڈے نہ دل چ اتر جاوے میں کہا یار گل سنو جمعہ عید اس واسطے بنیا کہ آدم علیہ السلام پیدا ہوئے سمجھ آئی ایسے دن آدم علیہ السلام نے وفات پائی آدم پیدا ہون تامی عید آدم علیہ السلام وفات پاؤن تامی عید ای تو بھی مسئلہ تو نکل آیا نا نبی آوے تامی نبی جاوے تامی غم نہیں عید دا حکم برقرار ہے اچھا دوسری بات جڑی میں کرنا چاہونا اللہ کر کے جناب نو سمجھ آ جائے آدم علیہ السلام پیدا ہو جان جمعے والے دن تے او عید بن جائے تو جس دن سارے نبیاں دا امام پیدا ہوئے 12 ربیع الاول او عید کیوں نہ بنے چلو ایک منٹ دلیل تو انہوں سمجھ آ گئی ہے میں تو انہوں ایک اور حدیث سنا دینا بخاری پاک دے اندر بھی ہے مسلم پاک دے اندر بھی ہے مشکات پاک دے اندر بھی ہے ترمذی پاک دے اندر بھی ہے توجہ ہے سارے پراہمہ دی کوئی نہیں ہے جناب بالخصوص ترمذی شریف نو چوک کے تسی ویکھنا ہے قرآن مجید دی تفسیر والا چیپٹر ہے او دا 6واں باب ہے کیڑا باب ہے جی 6واں او دے وچ حدیث جڑی سنان لگیا ادھر ویکھیا جی حضرت فاروق اعظم بیٹھے سن آپ دے کول ایک یہودی آ گیا کہنے لگا اے فاروق تواڈے قرآن دے وچ ایک آیت ہے اگر اللہ تعالیٰ او سانو دندا نا تے اسی عید مناونی سی
آپ نے آخیا وہ کیڑی آیت ہو جڑے تینوں اینی خوشی چڑھ گئی سن کے؟ وہ کہنے لگا آیت الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا. انہیں آخیا یہ کی ہے؟ یہ اللہ نے فرمایا حبیب تہاڈا دین مکمل ہو گیا ہے، تہاڈے واسطے دین اسلام پسند ہے، تہاڈے تے اللہ دیاں نعمتاں پوریاں ہو گئیاں. مطلب آقا کریم صلی اللہ علیہ وسلم دا دین کامل اکمل مکمل، تے اس تو بعد قیامت تائیں کوئی دین نہیں آ سکدا، کوئی نبی نہیں آ سکدا، ساڈے نبی دا دین مکمل ہے. اعلان سی. تے یہودی کہندا اگر اے اعلان ساڈے نبی واسطے ہوندا تے اسی عید کر دے. عید اے میرے نبی دی ختم نبوت تے دلیل ہے، اے میرے نبی دی ختم نبوت تے دلیل ہے. کہندا میں عید کردا عید. ہن ادھر سنیا جے، ادھر سنیا جے. حضرت فاروق اعظم نے یہ نہیں آکھا نہیں نہیں آپ تو غلط کر رہے ہیں، سال میں تو 2 ہی عیدیں ہیں، ایک چھوٹی ہے ایک بڑی ہے، تیسری تو عید ہی نہیں ہے، تو آپ کیسے یہ کہہ سکتے ہیں؟ آپ نے یہ نہیں فرمایا. ہوں جڑا فاروق اعظم نے جواب دیتا ہے نا، ہائے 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 کاش کہ میری زبان تے آسان ہو جائے اور جناب نو سمجھ آ جائے اور فرما جائے. آپ نے فرمایا تینوں پتہ ہے یہ آیت اللہ نے سانو جدو دیتی سی کی ماحول سی؟ فرنٹ سیٹاں والے بھرا گوڈے چھڑ سیدھا ہو کے بہ. او کاکا گل تو آسمان تے پہنچی، تو اجے تھلے ہی بیٹھا ہے. ادھر ویکھیا جے. فرمایا تینوں پتہ ہے جدو یہ آیت اللہ نے سانو عطا فرمائی تے کی ماحول سی؟ تے او کہن لگا نہیں مینوں تے نہیں پتا. فرمایا میں تینوں دسنا نا. فرمایا ایک تا اسی نبی پاک دے نال حج کر رہے سی، ساڈے واسطے حج بھی عید ہے، تے دوسرا جمعے دا دن سی، ساڈے واسطے جمعہ بھی عید ہے. تینوں ملدی تے ایک عید کرنی سی، اساں 2 کیتیاں نے. یار آواز مٹھی آئی ہے تھوڑی جی اچھی، سبحان اللہ فرماؤ ایک باری. اچھا کسے بندے نے فاروق اعظم تے فتویٰ نہیں لایا اور سال چ 2 عیداں ہوندیاں تا تسی آ کیوں کیا بھی جس دن آیت آئی تے اسی 2 عیداں کیتیاں؟ کسے نے کوئی فتویٰ لایا ہے؟ تے میں کہا جدو ایڈے ایڈے وڈے علماء سن، صحابہ اکرام انہوں نے فتویٰ نہیں لایا تھا، نکے موٹے کیڑے مکوڑے کیوں فتوے لاؤں ڈے نے جناب؟ تے پھر ایتھے جڑی سمجھن والی گل ہے وہ پتہ کیا ہے؟ ایک آیت آوے کی میں آکھیا ہے، ایک آیت آوے تے عیداں 2 ہون تے جے دے اتے ساریاں آیتاں آئیاں جی وہ نبی آوے تے پھر عید کیوں نہ ہوگے؟ اپنے عقیدے نو مضبوط کرو. یقین فرماؤ علامہ ابن جوزی رحمت اللہ علیہ آپ فرماؤندے نے، یہ آپ دے رسالے میلاد والے کدی پڑھ کے ویکھو. اور علامہ ابن جوزی جمعرات والے دن ختم پڑھن والا مولوی نہیں جے میں تانوں دسدا پیا، یہ محدث ہے، لاکھ تو زیادہ یہ شاگرد نے. یہ علامہ ابن جوزی رحمت اللہ علیہ آپ پتہ کی فرماؤندے نے؟ اللہ اس پہ رحمت فرمائے جو ربیع الاول کو عید مناتا ہے. سمجھ آ رہی ہے؟ ایک منٹ. ایک بزرگ دے کول میرا اگر حافظہ خطا نہیں کھاندا تو شیخ محقق دے کول کسی نے پوچھے کہنے لگے حضرت ربیع الاول نو لوکی عید کہندے نے تے آپاں بھی کہہ سکنے ہاں؟ آپ نے جڑا جواب دیتا جے چس نہ آوے تے گل ہے. آپ نے فرمایا او پھر کی کہندا جے عید نہیں کہندا تاں؟ کہندا جی او عیداں 2 نے تیسری نہیں. فرمایا اس چوڑ نو چل کے پوچھیا جے بھئی نہ چھوٹی عید ہونی سی تے نہ وڈی ہونی سی جے مصطفیٰ دے جمن والی عید نہ ہوندی. اے ساریاں عیداں تے حضور دے آون دا صدقہ نے، تے جے آن والی عید نہیں تے پھر چھوٹیاں بڑیاں کتھوں آئیاں؟ ہن سمجھ آئی جے؟ دوستان گرامی اس واسطے انہاں باتاں نو سمجھو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا جدو موقع آوے لوگ عجیب و غریب سوال کڈ کے ٹور پیندے نے. میں چند دن پہلے بھی ایک جگہ تے بات سنائی ہے تے تسی بیٹھے ہو پیار والے لوگ تانوں چس بڑی آئے گی جے ٹائم دسی یار کی ہویا ٹائم دسی. اچھا 1:25 ویسے تواڈے 5 منٹ باقی نے لیکن میں لگدا ہے ٹائم تھوڑا جا زیادہ ہو جانا. ٹینشن تو نہیں لو گے؟ او صوفی آئیں کرنا بول تو صحیح مر رہے ہیں. ہوں نیند چڑھی آئیں کری جاندہ ہی بولدا نہیں پیا. اللہ دا بندہ ناراض تو نہیں ہوئے بیٹھے؟ ہاں تو تکڑا ہو نا. واہ بھائی واہ. ویاہ شادی تے جاؤ تو سارے تو اگے کھلوتے ہوندے تو بولن بھی ڈے ہوندے بابا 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 ایتھے بھی بولنا ہن لگدا. ادھر آؤ بھائی ادھر آؤ. اے جڑی میں گل سنان لگیا میں اکثر یہ کبھی کبھار سنا دیتا ہوں. ڈیرہ اسماعیل خان چلا گیا میں ڈیزل دے علاقے سے. ہوں بڑا مہنگا ہو گیا میں تاں ڈیزل آکھیا نہیں تو میں کوئی نہیں سی آکھنا. ٹھیک ہے. اچھا جب وہاں پہنچا نا تو تقریر کی میں نے. منڈا نہ ایک بھی چوٹ کے کھڑا ہو گیا.
اے ملنگ بھی میرے نال ہی سی. بعد میں پھر میں گھر بھی گیا, محفل بھی کر رہے ہیں. ادھر دیکھیں میری طرف. انہوں نے میں خوچا ایک سوال کا جواب چاہیے. میں آخیا ٹھیک ہے دیو. بندے کر بہ جا بہ جا. او میں کہ ایک منٹ وہ بڑی مشکل نہ اٹھیا دے, انہوں پوچھ لین دیو. میں کہا ہاں بیٹے کیا سوال ہے؟ کہندا تم بتا رہا ہے کہ نبی پاک کا میلاد کرنا چاہیے, خوشی منانی چاہیے, ہمیں یہ کرنا چاہیے, ہمیں جھنڈا لائٹ سب کچھ کرنا چاہیے. مجھے ایک بات بتاؤ. میں نے کہا پوچھو. کہہ رہا جب نبی پاک مکے میں آئے تھے تو مکے والوں نے اپنے گھر سجائے تھے؟ میں نے کہا نہیں. میں نے کہا نہیں. تم کیوں سجاتی ہے؟ تم کیوں سجاتی ہے؟ میں نے کہا ہم اس لیے اپنے مکان سجاتے ہیں کہ انہوں نے نہیں سجائے تھے. اب جس کو سمجھ آئے وہ بولے, باقیوں کی بات ہی نہیں. لیکن سنی قوم نے نا ایڈی چھتی کتوں سمجھن, ایڈی چھت تو سمجھ کو نہیں آئی. میں تو سمجھانا. اچھا وہ بڑا تڑفیا, کہتا خوچا تم ضد کرتی ہے. وہ دیکھو جب مکے میں جن میں نبی آیا, جن کے پاس رہا, جن کے پاس بڑا ہوا, انہوں نے جب جھنڈا لائٹ نہیں لگایا, تم یہاں پہ فضول خرچی کرتی ہے. تو یہ نہیں ہونا چاہیے. ان کو نہیں پتا تھا نبی آیا ہے. ہاں میں آخیا بس. اکھے ہاں جی. میں کہا ہوں میرا سوال کہندا پوچھو. میں کہا پتر میں نے ایک سوال دا جواب دے. جس راتی نبی پاک پیدا ہوئے نے نا, مینوں دس بھی اس راتی مکے شہر دے اندر 5000 مسلمان سی, 10,000 سی, 20,000, 50,000, کنے کیوں بندے سن؟ سوچ کے دسیں. خوچا وہ جب نبی پاک پیدا ہوئے تھے اس رات, کہہ رہا نہیں اس رات تو مسلمان تو نہیں تھے, کلمہ تو 40 سال کے بعد پڑھایا تھا, تو پھر اس کے بعد مسلمان ہوئے تھے. تو میں کیا وہ کون تھے مکے میں؟ کہتا کافر. ہم نے توجہ نہیں فرمائی. کہتا وہ تو کافر تھے. میں کہا پٹھانا ہوں واری آ گئی ہو اعلی حضرت ملنگ دی. میں نے کہا بتا کافر بھی کبھی نبی کا میلاد منائے گا؟ یہ بھی کبھی جھنڈی لائٹ لگائے گا؟ خدا کا خوف کر, یہ جب بھی کرے گا مصطفیٰ کا دیوانہ ہی. توجہ, جس کو بات سمجھ آئی سبحان اللہ فرما دے ذرا. ٹائم آپ کا ختم ہو چکا ہے, میں بالکل گفتگو کو سمیٹ رہا ہوں. بات سنیے, ادھر دیکھو میرے حال. جدو میں گال کی نا پٹھان ہکا بکا کہیں دائی اتاری صاحب اور کے کیتا, میریاں جتیاں میرے سیری مار چھڑیاں. میں نے کہا کوئی عقل مند مجھے سمجھائے. اور جتے سی گئی کافر, انہوں نے کی پتا کون آیا ہے, انہوں نے کی جشن کرنا ہے. میں کہا سونا ہے. ادھر دیکھو میری طرف. میں نے کہا نبی پاک جب مکہ سے ہجرت کر کے مدینے گئے تھے نا, تو وہاں مسلمان تھے. مسلم شریف میں روایت نہ ہو, میں اپنی زبان کٹا دوں گا. وہاں جب پہنچے تو حدیث کے لفظ بتاتے ہیں فَصَعِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبُيُوتِ وَتَفَرَّقَ الْغِلْمَانُ وَالْخِدَمُ فِي الطُّرُقِ يُنَادُونَ يَا مُحَمَّدُ يَا رَسُولَ اللَّهِ. میرے نبی جب مدینے میں پہنچے, آگے مسلمان رہتے تھے, مسلمانوں کو پتا تھا کہ آج حضور کی آمد ہے, حضور تشریف لا رہے ہیں, حضور جب آئیں تو جلوس کیسے نکالنا ہے, استقبال کیسے کرنا ہے. ان سب نے میرے مصطفیٰ کی آمد کو سیلیبریٹ کیا, جلوس نکالا. مرد عورتیں بچے سبھی نکلے, عورتیں بچے چھتوں پہ چڑھ کے, غلام اور مرد گلیوں میں نکلا. دور تک نبی کا استقبال ہوا آمد مصطفیٰ کا, اور یا محمد و یا رسول اللہ کے نعرے بھی لگے, اور مصطفیٰ کا جلوس بھی نکلا ہے. توجہ ہے, جس کی توجہ ہے وہ ذرا سبحان اللہ فرمائے پیار کے ساتھ. دوستو سن لو, جب مکے میں آئے تو انہیں پتہ ہی نہیں تھا یہ کون ہے, تو کسی نے کچھ نہیں کیا. اور جب مدینے میں آئے تو پتہ تھا مسلمانوں کو نبی آ رہے ہیں. اب جن مسلمانوں کو پتہ ہے حضور آئے ہیں وہی کرتے ہیں, جن بیچاروں کو پتہ ہی نہیں وہ کیا کریں گے. لیکن آؤ گفتگو کو میں بالکل سمیٹنے کی طرف آ رہا ہوں. اور میرے بھائی یہ دلائل یاد رکھو تاکہ تیرے عقیدے میں کوئی تزلزل نہ پیدا ہو. میلاد مناؤ, دلائل یاد رکھو, لیکن صرف یہی بات سن کے لنگر کو کھا کے گھر کو نہیں چل. نا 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 نا. نبی پاک پتہ کیوں آئے تھے؟ وہ
ہماری طرف آئے تھے بعثت معلما، فرمایا مجھے رحمت بھی بنا کے بھیجا گیا، مجھے معلم بھی بنا کے بھیجا گیا ہے۔ آپ ہمیں سکھانے آئے تھے کھانا کیسا ہے، پینا کیسا ہے، چلنا کیسے ہے، ماں باپ کی عزت کیسے کرنی ہے، کاروبار کیسے کرنا ہے، جہاد کیسے کرنا ہے، حج کیسے کرنا ہے، عمرہ کیسے کرنا ہے، تم نے بڑوں کا قدر کیسے، چھوٹوں پر شفقت کیسے کرنی، مسجد کیسے بنانی، جانا کیسے ہے، قرآن کیسے پڑھنا ہے، گھر میں کیسے رہنا ہے، بیویوں سے سلوک کیا، بہنوں سے کیا، رشتہ داروں سے کیا، صدقہ کیسے، خیرات کیسے، یہ سب کچھ سکھانے کے لیے میرے حبیب تشریف لے کے آئے تھے۔ کیا ہم صرف نعرے لگا کے جائیں گے یا حضور اکرم صلی اللہ علیہ وسلم آپ نے جو بتایا تھا اس پر عمل بھی کریں گے؟ تو سادہ سی بات یہ ہے جو حضور نے فرما اس پہ عمل بھی کرنا چاہیے۔ سرے دست آپ جتنے بیٹھے ہیں، میلاد شریف حضور کی برتھ ڈے کو کہتے ہیں۔ کسی کی برتھ ڈے آپ منائیں نا تو آپ اسے تحفہ دیتے ہیں۔ بتاؤ حضور کے لیے کیا تحفہ تیار کیا، بتاؤ۔ یہ میری طرف سے گفٹ ہے آپ کے لیے، آپ نے حضور کو کیا گفٹ دینا ہے تیار کریں۔ بعض کہتے ہیں میں درود پاک پڑھاں گا، میں نے کہا بہت اچھی بات ہے، اگر درود پاک کے ساتھ کبھی سنت کا گفٹ بھی دے دے تو میرے نبی اور خوش ہو۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم اگر داڑھی شریف رکھی ہوئی ہے تو میرے نبی کو اگر امامے والا گفٹ دے دے تو میرے نبی اور خوش ہو جائے۔ اگر امامہ بھی رکھتے ہو تو 5 نمازیں پکی پڑھ کر، حضور میں پہلے نہیں پڑھتا تھا، آپ کا میلاد سمر صاحب نے کہا چلو میں یہ بھی کام کر رہا ہوں، یہ حضور خوش ہو جائیں گے، اب فقیر دا کام بھی بن جائے گا یار۔ 5 نمازیں بھی پڑھتے ہیں تو حضور کی خدمت میں عرضی پیش کرو، حضور میں آج کے بعد تہجد پڑھوں گا اور ثواب آپ کی خدمت میں تحفہ بھیجوں۔ جتنے نوجوان بیٹھے ہو ہاتھ نہیں کھڑے کرنے، کتنا دن گزر گیا ہم نے قرآن نہیں پڑھا۔ کئی بندے بیٹھے انہوں نے سال ٹپ گیا، انہوں نے قرآن پڑھن دی اجازت نہیں ملی۔ تسی یہ نہ سمجھو میرے کو ٹائم کوئی نہیں، او بھائی مالک ناراض نہیں، تینوں نیڑے لگن ہی نہیں دیندے، تو کتھے بیٹھا ہے؟ خدا کا خوف کرو، قرآن مجید پڑھو۔ رمضان شریف ہوں 3 قرآن لے کے میں مسیتے رکھنے نے، میں کیا اللہ دا نا ہی پہلوں 200 پے نے، تو قرآن نہ رکھ، تو پڑھن والے 5-7 لے کے آ۔ کوئی سخت بات ہو تو جو معاف کر دیجئے گا، اگر بات ٹھیک ہے نا تو خدا واسطے قرآن پڑھو۔ قرآن نہیں پڑھ دی ساڑی قوم، اے نوجوان تو اکا ہی پیچھے ہٹ گئے نے، ہاتھے چا چھوڑا رہا ہے باہر ویلے فیس بک ٹک ٹاک لا ہلا آئی ہے۔ خدا کے بندوں کیا کر رہے ہیں آپ؟ دیہڑی 35 باری موبائل فیس بک کھول سکتی ہے، ایک باری قرآن نہیں کھول سکتا، دسو بھائی؟ دیکھو نا اینا گلنا تے چپ، میں کہتا ہوں بسم اللہ چھڑو پرے جی، کسی بندے دے بارے گال کریا کرو۔ اس کی وجہ یہ ہے کہ جی میں بتا دیتا ہوں بیٹے، اس کی وجہ یہ ہے یہ ایک فتنہ ہے مرزے کا، اس کے بارے میں بتا دیں۔ اور یار اینا تو بڑا مرزا آیا سیا، وہ بھی کنجر سی تھے بھی کنجر، یہ ہو رہا ہے کہ کمال والی گل ہے، سارا دین اینو ہی سمجھ آ گیا ہے۔ کوئی نہیں، اب دیکھو یار میں آنا آخر میرے تائیں دین کیویں تے پہنچی آئیے نا، کہندے ہاں یار میرے تائیں میں دین اپنے استاد کو پڑھیا، میرے استاد نے اپنے استاد کو، انہوں نے اعلیٰ حضرت کو، انہوں نے جناب غوث پاک کو، انہوں نے امام بخاری کو، انہوں نے علی پاک کو، انہوں نے عمر پاک، انہوں نے عثمان پاک، انہوں نے ابو بکر پاک، انہوں نے نبی پاک، یعنی ایک سلسلہ ہے ساڑھے تائیں کام آیا ہے، تو میں وہ سلسلے دا پابند ہاں۔ اینو پوچھو کدی شیعہ نال ہوندا، کدی وہابیاں نال، کدی سنیاں نال، کدی قادر، تیرا پیو ہی ہے نہیں، میں تیرے نال گل کی کراں، مینوں دس تو صحیح، تے جے دا کو پیو ہووے تو تے نال اسی گل کریے نا، سمجھ آ رہی ہے؟ تو اس واسطے اینو تسی چھڑ دیو، جنوں اج پتہ لگا نا بھی انج تے انج ہے اور سارے بزرگاں نوں پونکدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں ہے کہ یہ جتنے بھی بدبخت لوگ ہوں گے، بیٹھ جائے، جتنے بدبخت لوگ ہوں گے ان میں سے ایک نشانی یہ بھی ہے، یہ دسی گئی ہے، وہ پہلے گزرے ہوئے بزرگوں کے خلاف بکواس کریں گے۔ سارے یہ نوں سمجھ آ گیا، کوئی تھوڑی جی غیرت کر لو، یہ جدوں دا موبائل آیا نا تواڈے خرابیاں تاں پیدا، تسی خود قرآن نہیں پڑھ سکتے، یہ اصل حقائق ہے۔ اس لیے میں کہہ رہا ہوں قرآن مجید پڑھیں، اور دیکھو تواڈے علامہ صاحب، علامہ عبدالرشید صاحب سلجھے بندے نے، اور انہاں دے کول قرآن پڑھیا کرو، کو بیٹھیا کرو، کو تقریر سنیا کرو، سمجھ آئی؟ میں انہاں دی خدمت بھی گزارش کراں گا کہ تسی بھی ہر جمعہ نوں ایک نواں موضوع سناؤ، بے شک صرف آدھا گھنٹہ تقریر کرو، لیکن ایک انہاں نوں آکھو ٹائم نہ لاؤ، میں تانوں تقریر سنانا، تسی بھی آؤ تے بھی ذوق پیدا کرن، میں امید کراں گا ایسے ہی کرو گے جناب۔ اللہ تعالیٰ ساڑی تو آڈی آئی دی حاضری قبول فرمایا، آمین، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ راستہ چھڑ دیو، میں جانا ہے، تو آڈے سنا خان آگئے نے،
بھائی کھڑا کوئی نہ ہوئے، میں سب نہ سلام لے لیا ہے، ذرا پرہیز بھی کریا کرو، بہ جاؤ تسی اپنی اپنی جگہ، سب نال سلام ہو گیا، میں بس رخصت ہی ہونا ہے جی۔ توجہ فرمانا بھائی، توجہ ایک منٹ، ہمارے بھائی